کہ کیا عورت اپنے والدین دیاں قبراں تے جا سکتی ہے کہ نہیں جا سکتی؟ ابھی مسئلہ سن لو، کیا عورتاں قبرستان جا سکتی ہیں اپنی ماں دی قبر دے، اپنے باپ دی قبر دے؟ کئی باری تمہیں پتہ عورتاں ضدی پی جاندیاں، نہیں میں اماں دی قبر تے جانا ہے، نہیں میں ابے دی قبر تے جانا ہے، مینوں اماں خواب چ لبی انہیں کہا تو آ جا قبر تے۔ ایس جملے سنو تو شریعت سنو، شریعت کی کہندی؟ شریعت کہہ رہی ہے کہ عورت دا قبرستان جانا جائز نہیں، عورت دا والدین دیاں قبراں تے جانا جائز۔ اے حدیث سنو، نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑی عورت مسلسل قبرستان جاوے، مسلسل پنڈاں وچ کئی عورتاں نے فجر دی نماز پڑھ کے تو ٹر جاندیاں، کتھے گئیاں جی اسی اب بندے دی قبر تے گئیاں، زندہ تے تو انہوں سکون لین نہیں دیتا، تو ہون جے قبر چ ٹر گیا تو ہون تینوں بڑی یاد ہوندی بھی بندے دی خاون دی۔ اے ڈرامے بازیاں ساریاں جی، خاون دی قبر تے گئیاں جی، فجر دی نماز پڑھ کے نکل گئیاں۔ ادھر جملے سنیا جی، شریعت کہہ رہی ہے، میرے نبی دا فرمان کہہ رہا ہے جیڑی عورت مسلسل قبرستان جاوے، پاویں خاون دی قبر تے جا رہی ہے، پاویں ماں دی قبر تے جا رہی ہے، پاویں باپ دی قبر تے جا رہی ہے، اللہ دے نبی نے ایسی عورت تے لعنت فرمائی جی۔ اے سن لو وہ حدیث، ایسی عورت نبی پاک نے لعنت فرمائی جڑی مسلسل قبرستان ٹوری رہے۔ کدی کبھی کبھار زندگی چ کدی ایک دو باری اگر وہ قبرستان جانا چاہتی ہے تو او دیاں شرائطاں نے کچھ انہاں شرطاں دے وچ قبرستان جاوے۔ شرطاں کی نے؟ پہلے نمبر تے پورا پردہ کر کے جاوے۔ کی کر کے جاوے؟ پردہ کر کے جاوے۔ اگر انہیں زندگی چ ایک دو باری جانا ہے قبرستان، او دی شرائط کی ہے؟ پردہ کرے، پردہ کر کے تے پھر کلی نہ جاوے، اپنے محرم دے نال جاوے، اپنے بیٹے دے نال جاوے، اپنے بھائی دے نال جاوے، اپنے خامن دے نال جاوے، اپنے باپ دے نال جاوے، محرم رشتے دے نال قبرستان جاوے، تے پھر قبرستان جا کے واویلا نہ پاوے، آئے میں مر گئی، ہائے دے کی ہو گیا، رونا تونا قبرستان جا کے ایسے نہ واویلے پانے جائز۔ عورت نو تائیں منع کیتا گیا، عورت دی عقل تھوڑی ہوندی ہے، بیوقوفی پئی کر دی قبرستان جا کے ایویں پیا رونا، واویلے کرنے، اس طرح دیاں گلاں کرنیاں۔ اس واسطے اگر زندگی چ کوئی ایک دو باری گئی ہے تو ٹھیک ہے، وگرنہ عورت قبرستان نہ جاوے، پاویں ماں دی قبر ہے تے پاویں باپ دی قبر ہے، او گھر بیٹھ کے دعا کر لے، یا کتے رستے میں جا رہی ہے تے نال ہی قبرستان ہے اوتھے باہر کھلو کے دعا کر لے، دعا پہنچ جاندی ہے، دعا گھروں بھی پہنچ جاندی ہے، دعا باہروں بھی پہنچ جاندی ہے۔ لازمی نہیں کہ عورت ماں دی قبر تے کھلو کے دعا کرے، اے اساں اپنے کول گلاں بنا لیاں نے تے اج کل عورتاں کیڑیاں سندیاں نے، جنہ مرضی سمجھاؤ او کہندیاں نے ایویں مولوی پہ کردے نے، انہاں نوں کی پتہ ہے؟ شریعت دی تے سانوں پتہ سارا کچھ، سارے مسئلے تے سانوں پتہ نے، ایویں پئیاں جاندیاں۔ پھر اعتراض کیتا جاندا ہے جدوں کلپ سوشل میڈیا تے یوٹیوب تے چڑھنا ہے، کئی مفتی آئی نے جی جے عورتاں قبرستان نہیں جا سکدیاں تے پھر نبی پاک دے روزے تے کیوں جاندیاں نے؟ اعتراض کر دینا۔ ویکھو نبی کریم صلی اللہ علیہ وسلم دے روزہ ایک خاص مقام ہے، ایک خاص مرتبہ ہے اس جگہ نو، اوتھے جان دی عورت نو اجازت ہے تے او بھی پردے دے نال ہے۔ کدی کسی عورت دا دوپٹہ لتھا ویکھیا جو اوتھے؟ او خاص جگہ ہے، خاص مقام ہے، اوتھے بھی جا کے پردے دے نال تے عاجزی دے نال عورت نو اس جگہ تے جان دی اجازت ہے۔ کدی اے جڑے عمرہ کر کے آئے ہو تسی مینوں دسو ہاں ذرا، کدی جنت البقیع وچ عورت ویکھی جے؟ اگلے کول پھڑکن بھی نہیں دیندے، او کہندے نے باہر ہی رہو۔ جنت البقیع دے اندر عورت جا سکدی نہیں، انہاں منع کیتا ہے، اسے واسطے کیتا ہے کئی بڑھیاں جا کے قبراں تو مٹی کھان لگ پیندیاں جے۔ اے مسئلہ سمجھو، اس واسطے شریعت نو پتہ سی نا انج کرنا ہے۔ کئی بابے ایسے ٹونے دس دے نے جدی اولاد نہ ہوئے، وہ پرانی قبر تو جا کے مٹی لوے، وہ پانی چکول کے تے پی لوے تے اللہ انہوں پتر دے گا۔ کدی مٹیاں کھان نال بھی پتر ہوئے نے؟ ایسی جہالت ساڑے اندر، ایسا جناب ساڑا نظام ہے، ساڑا ذہن کام ہی نہیں کرتا۔ بندے بھی کہنے چل ٹھیک ہے، وہ تے آندے نے چنگا کھائے تے مرے کتلے۔ اور جملے سنیا جے، مٹی کھا کے اولاد نہیں لبدی، اولاد اللہ دیندا ہے۔ کون دیندا ہے؟ کون دیندا ہے؟ اولاد میرا رب دیندا ہے۔ اس واسطے اپنی عورتاں نو، اپنی ماواں بہناں نو اگر کوئی جاندی انہوں منع کر دے، ان کو مسئلہ اساں سن لیا، تو اج تو بعد نہیں جانا، پاویں تیرے ابے دی قبر ہے تے پاویں تیری ماں دی قبر ہے، ایتھے گھر بیٹھ کے دعا کرنی ہے، شریعت منع کر دی ہے۔ اگر زندگی چ کوئی ایک دو موقع مل گیا ٹھیک ہے، وہ بھی پردے دی حالت میں جاوے، وگرنہ ضرورت کوئی نہیں۔